صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، اللہ دے نبی نے صلاۃ و سلام دی فکر، اللہ دے نبی نے صلاۃ و سلام دی فکر ہر بندہ مسلمان ہو کے رب دی جنت دا مہمان بن جاوے تے اللہ دے نبی نے صلاۃ و سلام بچیاں نوں بھی دعوت دیندے۔ اج بچیاں نوں اسی نماز دا کہن لگیا سانو شرم آ جاندی ہے، اسی آنے مولویاں دا کام میں آپ ہی لگے رہن گے۔ نا نا نا، بچیاں نوں نماز دی دعوت دیا کرو، قرآن پڑھن دی دعوت دیا کرو، نیکی دا حکم دیا کرو۔ مسلمانوں، اللہ دے نبی نے صلاۃ و سلام بچیاں نو دعوت دے رہے نے تے بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دے نبی نے صلاۃ و سلام دا ویر لگ دے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دے نبی نے صلاۃ و سلام نے فرمایا علی جی سونیا حکم ہوئے، فرمایا علی تو میرا چاچا زاد ویر لگنے، میرا پرہا بھی لگنے، رشتہ دار میرا کزن ہے۔ علی میرا کلمہ پڑھ لے، میں اللہ دا سچا نبی ہوں، میں اللہ دا سچا رسول ہوں۔ علی میرا کلمہ پڑھ لے، اللہ جنت دیا راواں میں کھا دے گا، اللہ جنتی شہزادہ بنا دے گا۔ تے حضرت علی نے کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت علی مسلمان ہو گئے، اللہ نے شانہ دیتیاں، اللہ نے مقام دیتے، اللہ نے عزتاں دے دیتیاں۔ حضرت علی نو شیر خدا کیا جاندہ، حیدر کرار کیا جاندہ۔ مسلمانوں، حضرت علی مسلمان ہوئے نے، اللہ نے شانہ دیتیاں، میں کیوں نہ محبت دا اظہار کراؤں۔ حیدر دا شان دسان دے، حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنان دے، نالک علی مولا دات دل میرا ڈھر جاندے۔ حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنان دے، نالک علی مولا دات دل میرا ٹھر جاندے، نالک علی مولا دات دل میرا ٹھر جاندے۔ او جنو مومن دا میں پی رکھا، سچ آکھاں تے آقا دا ویر آکھاں، جنو مومن دا میں پیر آکھاں، سچ آکھاں تے آقا دا ویر آکھاں۔ او جڑا کافرن